انہوں اللہ تعالیٰ نے کو بڑا خاص تے اونچا مقام عطا فرما چھڑیا ہے۔ بے علم لوگ جڑے نے بے علم وہ ہر دور دے اندر ہی اندھے نے، علم تو دور لوگ ہر دور دے اندر اسی طرح زندگی گزار کے گئے نے۔ جدہ بھی دور آیا ہے، کسے نبی دا دور آیا ہے، اگر وہ لوگ علم والے ہوئے نے تے اونا دیاں زندگی دیاں باتاں اور نے، جڑے لوگ بے علم ہوئے نے علم تو بغیر اونا لوگاں دیاں زندگی دیاں باتاں ہور نے۔ زندگی تے ہر ایک نے گزار دینی ہے تے گزار دے پے نے تے گزار دیاں رہنا ہے۔ فرمایا قیامت تک ایسے لوگ ہونے نے جنہوں اللہ تعالیٰ دی ذات جنہ تے راضی ہو جانا ہے اور جنہوں اللہ تعالیٰ دین دی سمجھ عطا فرما دینی ہے۔ اسی اس دنیا تے زندگی گزار رہے ہیں، تساں دیکھیا ہونا ہے معاشرے دے لحاظ نال جدو بچہ دنیا تے پیدا ہوتا ہے، عام بچہ وہ ایک عام بچہ ہوتا ہے، دنیا تے پیدا ہوتا ہے، پھر پروان چڑھتا ہے۔ جدو پروان چڑھتا ہے جوانی دے غالب تو پہلے اس بچے دے نال نصیب کم کر دینے۔ کچھ بچے ہوندے نے جڑے پروان چڑھ دینے تے او دین والے پاسے لگن دے باوجود بھی اللہ انہوں نے دین دی سمجھ نہیں دیندا، دین والے پاسے نہیں رہن دیندا۔ اللہ تعالیٰ دی قدرت دے بچے پیدا ہوندے نے، پروان چڑھ دینے، پروان چڑھن تو پہلے جدو جوانی دے غالب تک پہنچ دینے، کوئی ڈاکوان دا یار ہے، کوئی چوران دا یار ہے، کوئی دنیا داران دا یار ہے، کوئی دنیا دے عیشاں وچ اپنے آپ نو مست کر بیٹھا ہے، کوئی قرآن دا قاری بن گیا ہے، کوئی قرآن دا حافظ بن گیا ہے، کوئی دین دا عالم بن گیا ہے، کوئی دنیا داران دے وچ رہ گیا ہے۔ اے میرے خالق دیاں مرضیاں نے، جدوں اللہ تعالیٰ کسے نو دین دی سمجھ دیندہ ہے، بندہ تے بچہ جدوں پیدا ہوندہ ہے، پیدائش تو بعد دنیا دے وچ جڑی زندگی گزاردا ہے، پھر دنیا دی صحبت رنگ لے ہوندی ہے، لیکن اے دے وچ مفسرین کرام فرماندے نے اس رنگ دے نال میرے رب دا کرم شامل حال ہوندہ ہے۔ اگر اللہ دا کرم شامل حال ہوئے تے بندہ دنیا دے وچ رہندے ہویا دین نال لگاؤ کر کے، دین نال پیار کر کے اللہ دے سینے وچ دین عطا کردہ ہے، حضور دے دین دا علم عطا کردہ ہے، پھر وہ بندہ میرے رب دی ذات نو بھی پہچان دائے تے مصطفیٰ دی ذات نو بھی پہچان دائے۔ بچہ تو جدو پیدا ہوندہ ہے، عام بچے ہر گھر پیدا ہوندے نے، فرمایا پیدائش تو بعد کوئی کسے کم لگ جاندہ ہے، کوئی کسے کم لگ جاندہ ہے، جویں پروان چڑھدا ہے دنیا دے کماں وچ مبتلا ہو جاندہ ہے۔ ساری دنیا عالم نہیں بندی، ساری دنیا حافظ نہیں بندی، ساری دنیا قاری نہیں بندی، ساری دنیا مستری نہیں بندی، ہر ایک فیلڈ دے اندر بندے ونڈے جاندے نے، لیکن بندہ دین والے پاسے اوہی رہندا ہے جدے تے میرے خالق راضی ہو جاتا ہے۔ اب گل یاد رکھنا، اللہ راضی ہو جاندہ ہے تے قرآن دا علم دیندہ ہے، انہوں اللہ لوں آپ ہی رب آپ ہی ٹوڑ دیندہ ہے۔ او جڑے لوگ میں گالے کردہ ساں پیا جنہاں نو علم سی کہ عبد المطلب دے گھر جڑا پوترا آیا ہے نا کوئی عام نہیں آیا، کیونکہ اے دی سیرت، اے دی صورت، اے دی سونی شکل مبارک، اے دا سونا چہرہ مبارک اے گل دس دے، اس گل دی خبر دے رہے ہیں۔ اکھاں وچ قدرتی سرمے دی تاری پئی کٹ دی جاندی دلانو کٹاری زلیخا جے جاؤ اس نو ویکھ لیندی نہ پچھے یوسف شامی دے پیندی۔ او بچہ جناب سیدہ حلیمہ لے کے آئیاں نے، فرمایا کائنات دے اندر نظام چلان والے ہو، کائنات دے اندر دنیا دا اپنا نظام آپ فقیر کرنے والے ہو، فرمایا اس گل دا خیال کر لینا ہو جدو حضرت حلیمہ سعدیہ اج تک تسی علماء کو سن دے آئے ہو، مولویاں کو سن دے آئے ہو، بڑے بڑے علماء مسئلے کر دے آئے نے، کنیاں دائیاں گئیاں سن مکے بچے لین واسطے، اج تک کسے مولوی نے منبر دے ہوتے بیٹھ کے کسے دائی دا نام نہیں لیا ہونا،
آنا فلانی تائی گئی سی فلانا او دا نام سی اج تک کسے مولوی کسے تائی دا نام نہیں لیا ہونا اج تک کسے مولوی دی زبان وچوں شاید کسے تائی دا نام سنیا ہوئے ساریاں تائیاں دا ذکر کر دینے لیکن تائیاں دا نام نہیں ہوندا حضور دی ولادت تو پہلے حضور نو لیون تو پہلے اونا تائیاں دے اندر سیدہ حلیمہ بھی شمار سن حلیمہ نو ہی کون جاندا سی حلیمہ سعدیہ دے نام نو کون جاندا سی اے دی کچی کلی نو کون جاندا سی اے او حلیمہ ہے جدے گھر بچے کھانا مانگ دے سن حلیمہ سعدیہ دا خامد جڑا ہے درختہ تو پتے اتار کے لے ہوندا سی اپنے بچیاں نو درختہ دے پتے کھوا کے اتوں پانی پلا کے انہوں نے سوا چھڑ دے سن تقدیرہ بول کے کہہ دیا سن نی حلیمہ ایک غربت دے دن مکن والے نے ایک غریبی دے دن ختم ہونے والے نے نی حلیمہ پریشان نہ ہویا کر آج تیرے بچے درختہ دے پتے کھا کے آج گزارا کر کے سو جاندے نے تیرے تیو ویلائے ہونے والا ہے تیرے تیو ٹائم ہونے والا ہے نی حلیمہ اینا تائیاں وچوں کدی کسے دا نام ہی نہیں کسے لینا پر جب تک سورج نکلدا رہنا ہے جب تک دن چڑھدا رہنا ہے جب تک رات پیندی رہنی ہے جنہ چر دنیا قائم رہنی ہے حلیمہ تیرا نام نبی دے منبرہ تے لے آ جانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت گل سمجھ آ رہی ہے نا یعنی حضرت حلیمہ سعدیہ کلیاں نہیں گئیاں تسی علماء کولوں مختلف جمعہ دے اندر مختلف محفلاں دے اندر علماء کولوں یہ مسئلے سندے رہندے ہو کہ جدوں حضور دی ولادت ہوئی تے مکے وال بڑیاں دائیاں آئیاں کدی کسی مولوی نے دائیاں دا نام لیا ہے انہاں دا نام ہی ختم ہو گئے لیکن جڑی حضور نو لے کے چلیے قیامت تک اس مائی دا نام سرکار دے ممبرہ دے بولیا جانا ہے دراصل بات نسبت دی ہے جدو نسبت ہو گئی حضور نال تے حضور نال جدی بھی نسبت ہو جائے اللہ تعالیٰ انہوں رنگ لا چھڑ دے اگر کسی حافظ قرآن دی نسبت ہو جائے حضور دے قرآن نال جڑا پیار کرے رب او دا نام بلند کردا ہے جڑا حضور دی حدیث نال پیار کرے رب او دا نام بلند کردا ہے جڑا دین دا علم پڑھدا ہے اللہ تعالیٰ انہوں بڑیاں عزتاں دیندا ہے جڑا دین دے علم دے وچ محو ہو جاندا ہے اللہ تعالیٰ انہوں بڑے مقام عطا فرماندا ہے مقام تے اپنا اپنا نصیباں نال ملدا ہے جڑا حضور دا ہو جاندا ہے رب او دا ہو جاندا ہے یہ گل یاد رکھنا جڑا حضور دا ہو جاندا ہے اللہ حضرت حلیمہ سعدیہ جنہوں سرکار نو لے کے آئیاں پورے بنو سعد قبیلے دے اندر رولا پہ گیا پورے بنو سعد قبیلے دے اندر شور پہ گیا اے جڑا لال حلیمہ لے کے آئیے کیونکہ ایک گل جڑی ہے عورتاں دے اندر مشروع ہو گئی ایک گل عورتاں دے اندر بڑی معروف ہو گئی وہ جڑی عورت آپ دے گھر آئی سی جڑی آپ نو کہتی سی حلیمہ تیرے گھر تے کنے کنے دن دیوانی سی بلدا تیرے گھر تے کنے کنے دن اندھیرا رہندا سی ہن ساری رات گزر جاندی ہے تو اپنے گھروں دیوانی بجاندی تیرے گھروں ساری رات لاٹاں نکلدیاں نے سیدہ حلیمہ فرماندیاں سن کملی ہے جدن دا میں لال لے کے آئی ہوں اودن دا میں تے دیوا بال دی نہیں مینوں تے دیوے دی لوڑ نہیں پیندی اودن دا میں دیوا نہیں بال دی جدن دا آمنہ دا چن لے کے آئی ہوں میرا تے سارے دا سارا گھر روشن ہو گیا سیدہ حلیمہ فرما دیا نے لوگ میرے کو آندے نے کوئی مائی صبح ہوندی ہے کوئی مائی شام ہوندی ہے کوئی مائی صبح ہوندی ہے کوئی مائی شام ہوندی ہے میرے آقا دا بچپن ویکھ دیا نے پئی آؤ حضرت حلیمہ سعدیہ فرما دیا نے حیران تے میں بھی آؤ پر میں ایک دن ان کیتا ہوں میرا لال اپنے کمرے تو باہر جدوں میری رہائش تو باہر میرا لال نکلے آؤ میری رہائش تو باہر جدوں میرا لال نکلے آؤ میرا شہزادہ نکلے آؤ میں اپنی اکھان ویکھے آئے جدھر جدھر محمد عربی صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں جڑے جڑے پاسے محمد صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں حلیمہ سعدیہ فرماندیاں نے ادھر
بدل سایہ کرتے جا رہے ہیں. حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے جدھر جدھر محمد عربی جا رہے ہیں ادھر ادھر بدل سایہ کرتے جا رہے ہیں. ایک عجیب کہانی میری نظروں کے سامنے آئی. حضور جدوں گھروں باہر نکلے نے میں عجیب کہانی ویکھنی آ. جننے جانور میرے گھر دے اندر نے وہ بھی محمد صلی اللہ علیہ وسلم والے ویکھن لگ پے نے. جدوں میرے محمد باہر نکلدے نے جننے جانور نے حضور والے ویکھدے نے تے میں بڑی حیران ہو گئی ہاں. میں پریشان بھی ہونی ہاں پئی یہ کیویں دا ماجرا ہے. لال میرا جدوں باہر نکلدا ہے سارے درخت جڑے نے وہ بھی حضور نو سلام کردے نے. حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے میں ہر ویلے دھیان رکھیا میں خیال رکھن لگ پئی حضور دا خیال رکھن لگ پئی میں حضور وال توجہ کرن لگ پئی. اللہ دے پاک حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا بچپن ہے حضور دی بچپن دی عمر شریف ہے. میرے آقا انعامدار مدنی تاجدار حضور نبیاں دے سردار اجے تے کسے نو بنو سعد دے قبیلے دے اندر پتہ بھی نہیں کہ اے جڑا لال حلیمہ لے کے آئی ہے اے تے سارے نبیاں دا سلطان ہے. اجے تے بنو سعد دے اندر پتہ بھی نہیں اے جڑا لال سیدہ آمنہ نے حلیمہ نو دیتا ہے اینو تے اللہ نے سارے رسولاں دا سلطان بنایا ہے. لیکن آپ دے کم ویکھ کے آپ دا آنا جانا ویکھ کے آپ دا اٹھنا بیٹھنا ویکھ کے حیران ہوندی ہے. مائی حلیمہ بھی حیران ہوندی ہے حلیمہ دے قبیلے والے بھی حیران ہوندے نے. جدوں ساریاں گلاں ویکھ کے حلیمہ حیران ہوندی ہے تے پھر حلیمہ نو بے ساختہ یہ کہنا پیا سی. سیدہ حلیمہ کہندیاں نے سونیاں چالاں والیا ہولی قدم ٹکایا کر سونیاں چالاں والیا ہولی قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے اے پار نہ کھیڈن جایا کر سونیاں چالاں اے والیا ہولی قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے اے پار نہ کھیڈن جایا کر وے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی میں تو چڑے جوانی خیر دی وے تو چڑے جوانی خیر دی وے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی. انجنی ذرا محبت نہ کو سبحان اللہ. تینوں نظر نہ لگے غیر دی تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی وے سونیاں چالاں والیا ہولی قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے اے پار نہ کھیڈن جایا کر. حضرت حلیمہ سعدیہ میرے نبی دی دائی حلیمہ کیسی تو نے توقیر پائی حلیمہ کیسی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد دی دائی حلیمہ. عرض پہ کردہ سا علماء کو تسا سنیا ہے ماشاءاللہ عمر رسیدہ بندے بیٹھے ہو 30 40 50 60 سال عمر گزر گئی مولویاں نو سن دیاں اج تک علماء نے دجیاں دائیاں دے نا نہیں لے جدوں بھی بولن گے
یہ کہہ دیں گے کہ مکے وچ بڑیاں دائیاں آئیاں مکے دے سرداراں دے بچیاں نو لین واسطے بڑیاں دائیاں آئیاں بچے لے کے ٹر گئیاں پر اے دائی جیڑی سیدنا عبد المطلب دے گھر آئی اللہ تعالیٰ نے انہوں ایڈا اچھا شان عطا فرمایا کہ جد تک دنیا قائم رہنی ہے حضرت حلیمہ سعدیہ دا ذکر ہوتا رہنا ہے اے ہی ساڈا عقیدہ ہے مسلک حق اہل سنت و جماعت دا اے ہی عقیدہ ہے کہ نسبت والے اسی لوگاں جدو چنگیاں نال نسبت ہو جائے اچیاں نال نسبت ہو جائے تے اللہ مرتبے بھی اچھے عطا فرما دیتا ہے گل نسبت ہی ہے نا باقی بھی تے دائیاں ہے سن کدی انہوں دا کسے نا نہیں لیا انہوں دا کدی کسے ذکر بھی نہیں کیتا انہوں دا کدی چرچا نہیں ہویا اگر چرچا ویکھیا تے ممبراں تے حلیمہ سعدیہ دا ویکھیا ہے اگر ذکر ویکھیا تے ممبراں تے حلیمہ سعدیہ دا ویکھیا ہے انہوں دا کیوں نہیں نا لیا جاندہ دراصل بات دے وہ عام بچے لے کے آئیاں نے حلیمہ سعدیہ رب دے پاک رسول نو لے کے گئی ہے حضرت دائی حلیمہ دا او جڑا قبیلہ بنو سعد ہے بنو سعد دے قبیلے دے اندر لوکاں نوں پتہ لگ گیا خبراں ہو گئیاں اور تفسیراں دے اندر ذکر ہوندا ہے بڑے بڑے جید بڑے بڑے مفسر قرآن بڑے بڑے قرآن و حدیث دے مفسر یہ چیزاں لکھ گئے نہیں اپنی کتاباں دے اندر درج کر گئے نہیں کہ جدوں حضرت دائی حلیمہ دے گھر سرکار دا بچپنے حضور دا بچپنا گزردا سی پیا اللہ دے پاک حبیب دا بچپنا گزردا سی پیا بنو سعد دے قبیلے دے اندر مشہور ہو گیا سی جدا کوئی پتر بیمار ہوندا سی جدا کوئی جانور بیمار ہوندا سی جنہاں دے گھر کوئی بیماری ہوندی سی جنہاں دے گھر پریشانیاں ہوندیاں سن حلیمہ دے دروازے اگے آ کے کھلو جاندے سن سیدہ حلیمہ کہندیاں سن وے میرے بوئے تے آن والے خیر او پوچھ دے سن حلیمہ اساں لوکاں کولوں سنے آئے جڑا تیرے گھر لال آیا ہے جڑا تیرے گھر لال آیا ہے جڑا مکیوں لال لے کے آئی ہے جڑا مکیوں شہزادہ لے کے آئی ہے او دا ایک دفعہ جڑا چہرہ ویکھ لیندا ہے او ہزاراں بیماریاں تو شفاواں پا جاندا ہے او دا ایک دفعہ جڑا چہرہ ویکھ لیندا ہے ہزاراں بیماریاں تو اللہ انہوں شفاواں عطا کر دیندا ہے بنو سعد قبیلے دے اندر میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا اے بچپنا مشہور ہویا سیدہ حلیمہ سعدیہ آپ دے گھر جدوں نکرانیاں ہوندیاں نے وہ آ کے آکھدیاں نے حلیمہ تیرے تے بخت جاگ پہنے تیرے تے پاگ جاگ پہنے نہیں ساری برادری تو غریب سے تو ساری برادری تو ماڑی سے تو تے آج ساری برادری تو اچھا شان لے گئی ہے ساری برادری تو ماڑی سے تو تے ساری برادری تو اچھا شان لے گئی ہے میرے مصطفیٰ نو جنی دیر حلیمہ سعدیہ نے رکھے آؤ میں بچپنے مصطفیٰ پہ عرض کرنا ہوا حضور دا بچپن پہ عرض کرنا ہوا ادھر جدو حلیمہ سعدیہ دے گھر اللہ دے حبیب نے وقت گزارے آئے میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے بڑے معروف واقعہ عام علماء کو تسی سن دے رہندے ہو لیکن عجیب گلے وے حضرت سیدنا عبد المطلب آپ دے نال جڑا وقت طے ہویا سی حلیمہ سعدیہ جدوں لال نو لے کے اٹھے گئی اللہ دے پیارے حبیب نو لے کے مکے گئی ہے حلیمہ سعدیہ اس طے وقت دے مطابق تو بابا جی عبد المطلب دین واسطے گئیاں نے لوگوں درد مصطفیٰ رکھن والے ہو عشق مصطفیٰ دی شمع اپنے دلان دے اندر لے کے حضور دے نال محبت کرنے والے ہو دنیا دے اندر زندگی گزارنے والے ہو میرے نبی دے نام تے مال خرچ کرنے والے ہو میرے نبی دے نام تے اپنی زندگیاں وقف کرنے والے ہو میرے نبی دے حضور دے نام لیوا نال محبت کرنے والے ہو اس گل نو یاد رکھ لینا ہو حضور دا بچپنویں زمانے تو وکھرا ہے اے تے گل دے اندر شک کوئی نہیں حضور دا خاندان حضور دے خاندان ورگا کسی دا خاندان نہیں حضور دے شہر ورگا کسی دا شہر نہیں حضور دی مائی ورگی کسی دی مائی نہیں حضور دی دائی ورگی کسی دی دائی نہیں حضور دے زمانے ورگا کسی دا زمانہ نہیں حضور دے بچپن ورگا کسی دا بچپن نہیں ایک حلیمہ سعدیہ فرمانیاں نے ایک دن میں اپنے گھر آؤں اللہ دے حبیب میری بیٹی لے کے باہر نکل گئی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے لے کے شیمہ پار ٹر گئیاں میں نو فکر پہ گیا
پتہ نہیں محمد نو لے کے کتھے گئی ہے شیما پتہ نہیں کدھر لے گئی ہے ایک دو چار ہمسایاں والے ویکھیا لیکن مینوں نہ ملیا نہ مینوں شیما مل دی ہے نہ مینوں محمد ملدے نے میں بڑی پریشان ہو گئی کدی اپنے گھر آنی ہوں کدی گھر تو باہر ویکھنی ہوں لیکن میرے دل نے گواہی دیتی نی حلیمہ تینوں کسے نوں دسن دی لوڑ نہیں کسے دے کول جان دی لوڑ نہیں جیڑا تینوں اللہ نے لال دیتا ہے اودیاں تے خوشبوئیں انیاں نے جڑے بازار وچوں گزر جاندا ہے اس بازار دے اندر خوشبوئیں ہوندیاں نے حلیمہ سعدیہ فرماندیاں نے میں جدوں اپنے مکان وچوں نکلی محمد صلی اللہ علیہ وسلم نو تلاش کرنے واسطے اپنی بیٹی شیما نو تلاش کرنے واسطے محمد نو لے کے پتہ نہیں کدھر گئی ہے جدوں میں اپنے مکان وچوں نکلی جدھر جدھر خوشبو جاندی سی ادھر ادھر میں جا رہی ہوں جدھر جدھر خوشبو جاندی سی ادھر ادھر میں جا رہی ہوں حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے جدھر جدھر خوشبو جا رہی ہے ادھر ادھر میں جا رہی ہوں عجیب منظر ویکھیا ہے شیما محمد نو نال لے کے شیما محمد صلی اللہ علیہ وسلم نو نال لے کے جدوں بستی تو باہر نکلی عجیب منظر ویکھیا میں دوروں کھلو کے ویکھیا چار چفیرے سورج دی دھوپ لگی ہوئی ہے شدت دی دھوپ لگی ہوئی ہے شدت دی گرمی لگی ہوئی ہے پر جتھے میری بیٹی شیما محمد نو لے کے بیٹھی ہوئی ہے اس جگہ دے ہوتے بدلہ نے سایہ کر دیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ خوش رکھے کہو سبحان اللہ حضور دا بچپن بھی زمانے تو وکھرا ہے میرے آقا دا چلنا اٹھنا بیٹھنا زمانے تو وکھرا ہے کیونکہ اللہ تعالیٰ نے مرتبہ ہی زمانے تو وکھرے عطا فرمائے نے اللہ تعالیٰ نے شانہ ہی وکھریاں عطا فرمائیاں نے پھر دیکھو قدرت کاملہ دے کم نے حضور دا بچپن عرض کر رہے ہیں میں کونا گناہگار نکمہ جدا شان میرے رب دا قرآن بیان کرے تسی تے میں کون ہونے ہاں اسی تے اس گلے بڑے خوش ہاں کہ ساڑیاں زبانہ تے مصطفیٰ دا ذکر آندا ہے ساڑیاں زبانہ تے مصطفیٰ دے خدا دا ذکر آندا ہے سانو خدا دا پتہ ملیا ہے خدا دا ایڈریس ملیا ہے حضور دے کولوں اس واسطے اللہ دا شکر ادا کرنے ہاں بچپن سی مصطفیٰ دا اکھاں کھولیاں نہیں سن اجے دنیا تے آئے نہیں سن والد صاحب دا سایہ اٹھ گیا والد صاحب پہلے وصال کر گئے اجے ننی جی عمر سی مصطفیٰ دی تے والدہ صاحبہ داغے مفارقت دے گئیاں وصال کر گئیاں میرے پاک محبوب دی ننی جی عمر ہے چھوٹی جی عمر ہے اس چھوٹی جی عمر دی اندر دادا جی نو فکر پیا دادا جی نے اپنے ذہن چ گل سوچی کہ کنے سال حلیمہ سعدیہ کو رہا ہے میرا پوترا تے بڑی شان والا ہے بڑے مقام والا ہے خبراں بابا جی نو کئی ملیاں سن لیکن بابا جی نے لوکاں تک کام پہنچائیاں نے بابا جی نو پتا سی یہ جڑا اللہ نے مینوں پوترا دیتا ہے کوئی عام پوترا نہیں انو اللہ نے بڑے اونچے شان عطا فرمائے نے بابا جی نو پتا سی ایک دن ایسا ہویا ایک روایت ذکر ہوندہ کہ بابا جی عبدالمطلب دے 12 پتر سن ایک روایت ہوندہ کہ بابا جی عبدالمطلب دے 10 پتر سن بہرحال بابا جی عبدالمطلب دے جننے بھی پتر سن بابا جی عبدالمطلب نے سارے پتران کو پیغام بھیجیا انہاں کہا سارے بیٹے آ جاؤ آج تانوں تواڈے ابا جی بلا رہے ہیں سارے بچے آگے بیٹھ گئے سارے پتر آگے بیٹھ گئے بابا جی دے سارے بیٹے آ گئے جدوں سارے بیٹے آ گئے حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے امتی ہو تو میرے آقا دی بچپن دی عمر ہے حضور دی عمر چھوٹی جائی ہے اینج کر کے دادا جی نے اپنے پوترے نو اپنی گود کے اندر بٹھایا بابا جی عبدالمطلب دی عظمت نو لکھاں سلام بابا جی عبدالمطلب دے مرتبے نو لکھاں سلام بابا جی عبدالمطلب دی شان نو کروڑا سلام جی گودی دے اندر میرے مصطفیٰ بیٹھے نے اپنی گود دے اندر اپنے پوترے نو بٹھایا
جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بٹھا کے سارے پتروں نے سامنے بٹھایا بابا جی کہندے نے بچیو تانوں پتہ ہے میں تانوں کیوں بلایا ہے انہاں نے کہا نہیں ابا جی سانوں نہیں پتا آپ نے بابا جی فرماندے نے میری گل کیوں غور نال سن لو میری گل ذرا توجہ نال سن لو آ جڑا میرا بچہ بیٹھا ہے میری گود دے اندر نہ دنیا تے اے دی ماں ہے نہ دنیا تے اے دا باپ ہے اس ویلے میں اے دا دادا ہاں اے دا باپ بھی میں ہاں اے دی ماں بھی میں ہاں اے دا باپ بھی دنیا تے کوئی نہیں اے دی ماں بھی دنیا تے کوئی نہیں تے میری عمر وڈیری ہو گئی ہے پتہ نہیں کیڑے ویلے میرا پیغام آ جاوے پتہ نہیں کیڑے ویلے میں دنیا چھڈ کے ٹر جاواں اور پترو میں تانوں اس واسطے بلایا ہے دسو تواڈے وچوں محمد صلی اللہ علیہ وسلم دی رکھوالی کون کرے گا دسو اینو کون اپنے گھر رکھے گا دسو دا خیال کون کرے گا اے دے ہر وقت دا خیال کون کرے گا جدوں سارے پتراں نے سنیا یک زبان ہو گئے سارے پتر بول اٹھے سارے بچے بابا جی دے کہن لگے ابا جی اسی خیال کران گے لیاؤ مینوں دیو میں محمد صلی اللہ علیہ وسلم نو سنبھال کے رکھاں گا میں دا خیال کراں گا بابا جی نے آکھیا بچیو اینو دھوپاں تو بچانا ہے اینو غم نہیں آن دینا اینو کسے قسم دی پریشانی نہیں آن دینی اینو کسے قسم دا غم نہیں آن دینا اللہ دے پاک حبیب دے دادا جان اپنے پتراں نال گل کر دینے پے جدوں سارے پتر کہن لگے بابا جی اسی یہ دس خیال رکھاں گے اللہ کی دی ڈیوٹی لاندے ہو جی دی ڈیوٹی تسی لا دیو گے وہ اچھے طریقے نال ڈیوٹی نبھائے گا اجے بابا جی بول دینے پے بابا جی دا ایک پتر بولے آؤ آکھن لگا ابا جی میں ہاتھ بن کے ایک گل کرنا چاہنا ہوں بابا جی نے فرمایا دس کی گل ہے بابا جی دا ایک پتر آکھن لگا اگر تسی وڈے نو دیو گے چھوٹا کہے گا مینوں ابا جی نے نہیں دیتا اے منگ دے تے سارے نے پے ایک نو دیو گے باقی دے سارے کہن گے ابا جی نے سانوں کیوں نہیں دیتا ایڈی عظمت والا اللہ دا ایڈی عظمت والا ایڈی شان والا جدے چہرے والے ویکھیے تے خدا یاد آ جاندا ہے جدے مکان وچ جاندا ہے اونوں لائٹ بالن دی لوڑ نہیں پیندی اونوں دیوا بالن دی لوڑ نہیں پیندی جدے مکان وچ جاندا ہے او دے گھروں دکھ مک جاندے نے ابا جی ایک نو دیو گے دوجے آکھن گے ساڈی ابا جی نے گل نہیں مننی بابا جی ایک میں مشورہ دینا وا بابا جی دا پتر کہن لگا ایک میں مشورہ دینا وا بابا جی کہن لگے دس بیٹا کی گل ہے او بیٹا بول کے کی کہندا ہے ابا جی ایڈی سونی صورت والا ایڈے سونے اونچے مقام والا اللہ دا ایڈا پیارا بندہ جڑا اللہ نے تانوں عطا فرمایا ہے ابا جی اینو اے دے حال تے رکھو اپنے پوترے کولوں پوچھ لو ایک کدے نال رہنا چاہندا ہے سارے اے دے طالب بن کے بیٹھے ہوئے نے سارے کہندے نے سانوں دیو ایک کہندا مینوں دیو دوجا کہندا مینوں دیو تیجا کہندا مینوں دیو 12 دے 12 پتر کہندے نے مینوں دیو یا 10 دے 10 پتر کہندے نے مینوں دیو بابا جی تسی اپنے پوترے کولوں پوچھ لو ایک کدے نال رہنا چاہندا ہے اگر میری عرضی منو اپنے پوترے نوں اجازت دے دیو اے جدی گودی وچ آ کے بیٹھ جائے گا وہ ایدی رکھوالی کرے گا بابا جی عبد المطلب نے فیصلہ پسند فرمایا آپ نے فرمایا گل تے بڑی ٹھیک کی دیا گل تے بڑی چنگی کی دیا میں محمد نو اجازت دینا ہوں ایج کر کے سر تے دادا جی نے ہاتھ رکھے اس در یتیم دے سر تے ہاتھ رکھے دادا جی کہتے ہیں میرے بچیا اے محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں اجازت دینا ہوں اب سارے تیرے چاچے تائے بیٹھے ہوئے نے جدی گودی وچ جا کے بیٹھ جائے گا وہ تیری رکھوالی کرے گا وہ تینوں اپنے گھر رکھے گا وہ تیرا ہر لمحہ خیال کرے گا جا میرے پترا میں تینوں اجازت دینا وا جدو بابا جی نے اجازت دیتی میرے نبی دے غلام بیٹھے ہو حضور دا کلمہ پڑھنے والے بیٹھے ہو میرے نبی دے دیوانے بیٹھے ہو ایک گل سن کے تواڈے سینے دے اندر اور زیادہ محبت بھڑک جائے گی اللہ دے حبیب نے فیصلہ کیتا ہے بابا جی نے فیصلہ اپنے پوترے تے کیتا حضور گودی وچ بیٹھے ہوئے نے اللہ دے حبیب جدوں گودی وچوں اٹھے بابا جی نے فرمایا اوے میرے بچیا جا جدی گودی وچ دل کر دے جا کے بیٹھ جاؤ جدوں جناب محمد صلی اللہ علیہ وسلم اٹھے نے ساریاں دے کولوں گزر دے جا کے جناب ابو طالب دی گودی وچ بیٹھ گئے
لگیاں نبھانیاں سرکار جان دینے بلکہ عاشق دی ہر ادا نو سرکار جان دینے عاشق دی ہر ادا نو سرکار جان دینے لگیاں نبھانیاں سرکار جان دینے لگیاں نبھانیاں سرکار جان دینے جنہ جنہ دا عقیدہ دنیا تے اج بھی لوگ ہیں اج بھی ساری دنیا ایکو جہی نہیں اج بھی دنیا تے بڑے لوگ انج دے ہیں جنہ دا عقیدہ ہے وے اسی پاویں گھر ہوئیے اسی پاویں مسجد وچ ہوئیے اسی پاویں بازار وچ ہوئیے اسی پاویں سفر وچ ہوئیے اج بھی عقیدہ لوکاں دا انج دا ہے وے جڑے اے گل جان دے نے اسی جیڑی جگہ تے بھی ہوئیے حضور تے درود و سلام پڑھیے نبی پاک نو یاد کریے سانو سرکار جان دے نے اج بھی عقیدہ ایسا لوکاں دا ہے وے جڑے کہندے نے اسی جتھے بھی ہوئیے ساڈے آقا سانو جان دے نے آقا دلاں دیاں گلاں جان دے نے جناب ابو طالب دی گودی وچ کیوں جا کے بیٹھے سن او دے بھی بڑے راز سن حضور ہور کسے دی گودی وچ کیوں نہیں گئے ابو طالب کون ہے میرے نبی دا چاچا جی جناب علی المرتضیٰ دے والد دا نام ہے جناب ابو طالب کون ہے حضرت مولا علی دے والد دا نام ابو طالب ہے کون ابو طالب میرے نبی دا چاچا ہے حضور اپنے چاچے دی گودی وچ جا کے بیٹھے اے دے اندر بھی بڑے مفسرہ نے راز بیان کیتے نے لیکن ساڈا عقیدہ ہے وے اسی یہ گل جاننے ہوں حضور دلاں دے حال جان دے نے اج کوئی کسے جگہ تے رہندا ہوئے کوئی کسے شہر وچ رہندا ہوئے کوئی کسے بستی وچ رہندا ہوئے جڑا حضور تے درود و سلام پڑھدا ہے جڑا اللہ دے حبیب نو یاد کردا ہے اللہ دے حبیب ساڈا عقیدہ انہوں جان دے نے عقیدہ اے لے کے اسی زندگی گزارنے پائے لگیاں نبھانیاں سرکار جان دے نے اسی حضور دے امتیاں ساڈا حق بندا ہے صبح سورج نکلدا ہے تے شام پیندی ہے سانو سوچنا چاہیے ہر روز ایک دفعہ اس بارے ایک دفعہ ہی سوچ لیے کہ اج ساری دیہڑی وچ اساں اپنے پیارے حبیب تے حضور دے ذات مبارک تے کنی دفعہ درود پڑھیا ہے تے حضور دے صحابہ فرما دے نے جڑا سرکار تے جنہ زیادہ درود پڑھدا ہے اونا اللہ تعالیٰ انہوں زیادہ قرب عطا فرما چاہتا ہے اللہ تعالیٰ حضور دے صدقے اساں سارے دی حاضری قبول فرمائے وقت ہو گیا ہے اللہ حضور دے صدقے تو انہوں سلامت رکھے وما علینا الا البلاغ